واقعہ سی کہ اللہ نے قرآن فرمایا کہ نبی امی دا معنی انہیں ترجمہ کیتا سی ان پڑھ، اور اس نبی الامی دے نام دے مفکر اسلام کنز العلماء ڈاکٹر اشرف حاصل جلالی زیدہ شرف انہوں نے کانفرنس دا انعقاد کیتا ہے۔ اللہ رب العزت نے امت مسلمان اس وقت دے اندر ثانی اعلیٰ حضرت دیتا ہے ڈاکٹر اشرف حاصل جلالی کی صورت دے اندر، جنہاں نے اہل سنت و جماعت دے عقیدے دا تحفظ کیتا ہے۔ کوئی اگر تعصب نے اہل کو دار کے دیکھے دا انشاءاللہ اعلیٰ حضرت ڈاکٹر اشرف حاصل جلالی کی صورت دے اندر اعلیٰ حضرت نظام کی تو بہرحال انہوں نے اس بعد وقت دے جواب دے اندر پوری کانفرنس کا انعقاد کیتا ہے۔ 5 جنوری نو ایوانی جواب دے اندر رات دے وقت کانفرنس سے تو اے بڑا اہم موضوع ہے مسلمانہ دے عقیدے دے تحفظ دے حوالے جناب تمام احباب کو اور زور اپیل ہے کہ اس کے اندر شامل ہوگی